بیویاں نو آرڈر جاری کر دیتے اے حضرت کعب ابن مالک ایک مہینہ رو رو کے اللہ کو توبہ استغفار کر رہے نے ایک مہینے بعد اے توبہ دا اعلان معافی دا اعلان ہو گیا ایک صحابی پجے پجے کعب ابن مالک نو اس بات دی خوشخبری دین آ رہے نے حضرت کعب بن مالک فرمان دے نے جدوں اے میں گل سنی کہ کعب آسمانہ تے اللہ پاک نے تیری توبہ نو قبول کر لیا ہے اللہ اکبر تے حضرت کعب فرمان دے نے میں سجدے دے اندر پہ گیا اور رو رو کے رب دا شکریہ ادا کر رہا ہوا اے مثال صرف میں دیتی ہے مومن دی خوشیاں دے لمحات دی کہ مومنہ تے خوشیاں بھی آون وَالْحَافِظُونَ لِحُدُودِ اللَّهِ مومن رب دیاں حداں دیاں حفاظتاں کر دینے رب دیاں حداں پار نہیں کر جاندے وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ ایہو جے مومنہ لی بشارتاں نے جڑے ہر لمحہ رب دیاں حداں دیاں حفاظتاں کر دینے خوشیاں دے لمحات بھی رب دیاں حداں دیاں حفاظتاں کر دینے غماں دے لمحات دے اندر بھی رب دیاں حداں دیاں حفاظتاں کر دینے اللہ یار میں پارے دے اندر ایہو جے مومنہ دیاں بشارتاں بیان کر رہے نے وَالْحَافِظُونَ لِحُدُودِ اللَّهِ وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ اے رب دی حد دی حفاظت کرنے والے نہیں تے اللہ دی قسمیں کسے نو اللہ کو نعمت نواز دے وہ اپنی حد تو باہر ہو جاندے نے لو جی اے خوشیاں کیڑیاں روز روز رب دیاں نے میرے محترم بھائیو میرے محترم بیرو اللہ اکبر اے سونی جوانی رب نے نوازی ہے اے سونا حسن میرے رب نے نوازی آئے اللہ اکبر پھر رب دا شکریہ ادا کریا کرو اور سب صفتاں رب خالق تائی اور سب صفتاں رب خالق تائی تے جس نے خلقت بنائی تے سونا حسن روپ جوانی تے پیسہ لے آنا پائی اے اللہ نے سونی جوانی نوازی ہے اللہ نے تینو سونی بصارت نوازی ہے اللہ نے تینو سونی سماعت نوازی ہے حسن نوازی ہے وَالَّذِي أَنشَأَكُمْ وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ قَلِيلًا مَا تَشْكُرُونَ اللہ فرمان دینے میں او ذات جنہیں انسان تینو پیدا کیتا تینو سماعت تا کیتی بصارت نوازی اور تینو سنن واسطے ایک کنا دی اللہ نے سماعت تا کیتی بولنے لی پیاری زبان عطا کیتی اے تیرے دل جیری بات دل وچے اے تینو دل رب نے سونا نوازیا قلیلا ما تشکرون تھوڑے نے جڑے رب دا شکریہ ادا کر دینے کدی اکھاں والی نعمت والوے کہ میرے نوجوان بھائیو رب دا شکریہ ادا کریا کرو اے ہتھاں والی نعمت والوے کہ اللہ دا شکریہ ادا کریا کرو اے زبان بہت بڑی رب دی نعمت ہے اے زبان والی نعمت والوے کہ رب دا شکریہ ادا کریا کرو ایک دن سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ صبح دا وقت اپنی زبان نو انج باہر نکال دینے زبان نو باہر نکال کے مروڑے دے رہے نے کدی ادھر مروڑا دے رہے کدی ادھر مروڑا دے رہے اور زبان نو تکلیف دے اندر مبتلا کر دیاں نالان دینے اے زبان رب دی قسمیں تیرا درست رہنا ساڑی
خیر ہے, تیرا درست نہ رہنا ساڑی ہلاکت ہے. اے زبان بھی رب دی بہت بڑی نعمت, بصارت بھی رب دی بہت بڑی نعمت ہے, اے سماعت بھی رب دیاں بہت بڑیاں نعمتاں نے. انہاں نعمتاں دا شکریہ ادا کرنا ہے. شاکرن ساجدن للہ, رب دا شکریہ ادا کر دیا شکر اس سجدے دے اندر, اس سجدے دی حالت رب دا شکریہ ادا کرنا ہے. نبی پاک دے ایک پروانے جان نثار صحابی آئے نے, نبی پاک فرماندے نے اے پیارے ربی آج سوال کر کی کرنا ہے, تے آندہ ہے سونیا ایک کوئی اثرت ہے, ایک کوئی تمنا ہے کہ اسالو کا مرافتک فی الجنہ. سونیا جنت بھی ہوئے تے جنت آمنہ دے لال محمد دا ساتھ بھی ہوئے صلی اللہ. اللہ دی قسمیں سمائی وکھرا ہوئے گا کہ ادھر نبی پاک دا دیدار بھی رج رج, ادھر نبی پاک دا ساتھ بھی. میں دعا کردہ اللہ میرے سارے ویرانو پیغمبر دا دیدار بھی نصیب کر دے تے پیغمبر دا ساتھ بھی نصیب کر دے. جنہیں ایک دفعہ میرے نبی پاک دے ہتھوں حوض کوثر دا جام پی لیا, 50,000 سال اس بندے نو پیاس نہیں لگے گی. اے اللہ میری دل دی تمنا دعا ہے, سب ویرانو پیغمبر دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما دے. اللہ اکبر. نبی پاک فرماندے نے کوئی اور تیرا سوال مطالبہ, مگر صحابی کی آندے نے سونیا سالو کا مرافتک فی الجنہ, میرا ہی مطالبہ ہے کہ جنت دے اندر اللہ تعالیٰ دیدار تے ساتھ عطا کر دے. آقا فرماندے اور کوئی سوال کر لا. واہ میرے نبی دے صحابیوں, تاڑی تڑپ کیسی, تاڑی جستجو کیسی, تاڑے اللہ دی قسم پیغمبر دے اے محبت والے انداز کیسے نے. اللہ اکبر. اللہ اور بات میں سناواں ایک ایسے مجبین دیے, اور جاگ دے حسینہ کولو ود کے حسین دیے, اور بات میں سناواں ایک ایسے مجبین دیے, اور جاگ دے حسینہ کولو ود کے حسین دیے. اونو جینا تک کیا اس دے ہو کے رہ گئے, اور بھول گئی شائیاں یارو قدمہ وچ بہ گئے, اور ملی جنوں سرداری آس مہانتے زمین دی. بات میں سناوا ایک ایسے مجبین دی. اللہ دے پیغمبر صرف ایک کوئی تڑپ ہے, ایک کوئی تمنا ہے کہ اللہ جنت چتاڑا ساتھ عطا کر دے. آقا فرمان دے نے اے ربی آفے کسرت نہ سجدے کریا کر, انہا سجدیاں دیا وجہ تو اللہ تینو جنت میرا دیدار بھی تے ساتھ بھی نصیب کر دے گا. نعرہ تکبیر, عظمت مصطفیٰ, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, حضرت مولانا قاری جمیل الرحمن صدیقی صاحب. اے اشاراتاً صرف مثالاں چند تاں بیان کیتیاں. اے مومنہ دیا کفیتاں کینے کہ اللہ خوشیاں نوازے تے مومن شکریہ ادا کر دے, رب دیا حداں پار نہیں کر دے. والحافظون لحدود اللہ, اے خوشیاں دے لمحے چوی رب نو یاد کر دینے. بلکہ میں تے اپنے ہر ویر نوجوان نو دعوت دیواں گا, رب دی قسمیں شیطان دیا چالاں فیل کر دو, شیطان دے ہر پروگرام نو مات کر دو, اور تے تاڑے ہر وقت اللہ دی قسمیں جسمہ دے اندر خون دی طرح حرکت دے اندر آندہ ہے کہ اینو بھی گمراہ کردہ, اینو بھی گمراہ کردہ. اے شادی دے لمحات بھی رب نو یاد کرو گے تے انشاءاللہ صدا خیر ہی خیر رہے گی انشاءاللہ. آئیے میں اپنی اصل بات دی طرف آوا. مالک کائنات نے فرمایا لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا. آج شب معراج دے حوالے دے نال اساں سمجھ لیا کہ معراج دا مقصد ہے کہ مسجداں سجا لو, مسجداں دے اندر لائٹیں کر لو, مسجداں دے مینار نو ایک دلہن دی طرح لائٹاں دے نال سجا لو, باہر جناب پٹاکے چلا کے لوگاں دیاں نینداں حرام کر لیاں. اے دا نام شب معراج ہے. نہیں نہیں محترم بھائیو, مالک کائنات فرمان دے لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْبَصِيرُ.
असा अपने सोने मुस्तफा नु मिराज क्यों कराया, इहदे अंदर की फलसफा है, इहदे अंदर की हिकमत है। अज चंद लम्हा दी गुफ्तगू रब्बे काबा दी कसमें तवज्जो ना सुनिया जे, ए मस्जिदां सजाण वाला और जनाब ए शुरलियां जड़ पटाके चला लैंदा ना, ए मस्जिद जेड़ा मकसद हल नहीं होएगा। ए शब्बे मिराज दा जेड़ा नबी पाक दे जेड़ा मिराज शब्बे मिराज दा मकसद है, एदा एक फलसफा है, एदे अंदर हिकमतां दा बयान है। ओ हिकमतां की है, मालिके कायनात ने आसमानां दी सैर कराई, ए सैर करा के सैर करा के कुदरत दा नजारा दिखाया है। मालिके कायनात ने बैतुल मुकद्दस दे अंदर सारे अंबिया दी इमामत कराना, मेरे मोहतरम भाई होए भी कुदरत दा नजारा है। अल्लाह अकबर अल्लाह। मालिके कायनात फरिश्तियां नूं भी दसना चाहते ने कि सारियां नूं आला वक्री शान ते मेरे आमना दे लाल मुस्तफा दी है। और 1.25 लाख पैगंबर विचों 1.25 लाख पैगंबर विचों रब वक्री शान अताई, 1.25 लाख पैगंबर विचों रब वक्री शान अताई। हर लफज शरीयत बनया जिदों सोने ने जबान हलाई। और मेरा सोहना पीर जिदों भी बोले ओ तौहीद दे मोती रोले, ओदे काम बड़े नराले, ओदे मुरीद नसीबां वाले। 1.25 लाख पैगंबर विचों रब वक्री शान अताई। सोनिया आदम दे हुंदिया, जनाबे इब्राहिम मूसा कलीम दे हुंदिया, सारे पैगंबर एक पासे, इमामुल अंबिया पैगंबर जनाबे मुहम्मद एक पासे सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह दसना चाहते सी सारे मुमताज मेरा नबी है, सारे नालों औला ते आला मेरा नबी है, सब नालों बुलंद मेरा नबी है। रिफत दे लिहाज ना, बुलंदी मकाम दे लिहाज ना मेरा नबी है। मेरे मोहतरम भाइयों में थे कि ताड़े वास्ते अल्लाह दी कसमें काबिल नुक्ता बयान करदा जावा। पैगंबर दा सफरे मिराज जेड़ा है, अल्लाह दी कसमें लखा की, हजारा की, करोड़ा की, अरबा की गुनाहगारा वास्ते अल्लाह दी कसमें बिगड़ियां बनाने वाला सफर है। लखा करोड़ा अरबा खरबा जड़े गुनाहगार ने, एदा आ मकसद नहीं मस्जिदां सजा लिया ते लो जी नबी पाक ने अपने रब नूं मिराज दी रात वेख्या। कोई उठ के आंदा है प्यारे अली दे नाल मुलाकातां होईयां, जफियां पै गईयां, अल्लाह ने उत्थे बुला के अली दा रुतबा वखाया। ना ना मेरे भाई और रब्बे काबा दी कसमें एक गलत फहमियां दूर कर देवो। सैयदा अम्मा आयशा सब कह दो रजी अल्लाह ताला ना, उम्महातुल मोमिनीन फरमांदियां ने ओ बंदा कज़ाब है, झूठा है। ओ बंदा झूठा है जेड़ा इन्नी गल कर दे कि मिराज दे सफर ते आमना दे लाल ने अल्लाह पाक नूं वेख्या है। वेख्या नहीं जे मोहतरम भाईओ, अल्लाहु अकबर अल्लाह। ये ते जेड़ा सफर है मिराज आसियां दे वास्ते, गुनाहगारां वास्ते, उन्हां दियां जिंदगियां सवार वाला सफर है। आइए चंद मिसालां दे के अपनी बात का इख्तिताम करिए। नबी पाक जदों ये जन्नत भी वेखी है, दोज़ख भी वेखी है, और सिदरतुल मुंतहा भी, बैतुल ममूर भी। नबी पाक जदों जहन्नम दे अंदर चलते जा रहे ने, एक चंद आसी चंद गुनाहगार लोग वेखे ने, ऐसे बदनसीब लोग देखे ने कि दो पत्थरां दे दरमियान इन्हां दे सिर कुचले जा रहे ने। अस्तगफिरुल्लाह मुआज़ल्लाह। आज फलसफा मिराज, आज मकसद हिकमत जड़ी है फलसफा मिराज दी कि अल्लाह पाक ले नूरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। चंद निशानियां दिखाना चाहते ने। और आ निशानियां जे आज सफरे मिराज का मकसद हिकमत की
نے آسیاں دے واسطے اللہ دی قسمیں زندگیاں بن جان گیا۔ اگر کوئی میرا ویر نوجوان غور کر لے، میری ماں بہن بیٹی غور کر لے، آج بازار پرے نے، بازاراں دیاں رونقاں لوگ بنے نے، مسجداں چ آ جاؤ، ظہر وقت آ جاؤ، نمازی گنتی دے 10-12 ملن گے، عصر وقت آ جاؤ، فجر وقت، مغرب وقت، عشاء وقت آ جاؤ، تساں گنتی دے نال نمازی گن سکدے، بازاراں چ چلے جاؤ، لا تعداد خلقت ہے۔ اللہ اکبر اللہ۔ ایسے تو ہم ایک دردناک گل کہنا چاہنا، یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اور بدبختہ تو اس رب کولوں دور ہو گیا، اور بدبختہ اس رب کولوں دور چلا گیا۔ الذی خلقک فسواک فعدلک، جنہیں تینوں ایک مکمل انسان بنایا۔ اللہ اکبر اللہ۔ اور بندیا تس رب نالوں ناتا توڑیا، جنہیں تیرا ایک جوڑ جوڑیا۔ اللہ دی قسمیں ڈاکٹر جنہیں مرضی، اے بڑے جناب پڑھے لکھے ڈگریاں والے، جو اے رب نے جوڑ دیتے نے، اونجدہ جوڑ نہیں سکتے۔ اللہ اکبر اللہ۔ جو نعمتیں رب نے نواز دیتیاں نے، اے ڈاکٹر ہو جی نعمت درست نہیں کر سکتے۔ اور بندے آ تو رب نالوں ناتا توڑیا، جنہیں تیرا ایک جوڑ جوڑیا۔ تیریاں اکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور ویکھو کیسے کام کیتے ذات رب دی، اور مٹی وچوں ہر ایک چیز لب دی، اور مٹی وچ چیزاں پئیاں کول کول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اور چڑیاں تے موراں وی شنگارے رب نے، ہم موراں اتے ویکھو رنگ کیویں چاڑے رب نے۔ اللہ دی قسمیں کتے مور نو صبح اٹھ کے ویلیو تے اللہ دیوں قدرتاں یاد آ جان گیا۔ اور چڑیاں تے موراں وی شنگارے رب نے، موراں اتے رنگ ویکھو کیویں چاڑے رب نے۔ تے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ تینوں طاقت نہ دے چل نہیں سکدا، رب طاقتاں کھولوے بندہ ویکھ نہیں سکدا، اللہ طاقتاں کھولوے بندہ سن نہیں سکدا، اللہ طاقتاں کھولوے بندہ بول نہیں جے سکدا۔ اللہ اکبر اللہ۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ نہ جوانی تے مان کر، نہ حسن تے مان کر، نہ کاروبار تے مان کر، رب دی قسمیں رب کولو دور ہو کے زندگیاں بسر نہ کرو۔ نبی پاک فرماندے نے او بد نصیب بدبختاں دے سر پتھراں دے درمیان کچلے جا رہے نے۔ میں پوچھیا جبریل اے کون نے؟ فرمایا سونے اے او لوگ نے جڑے دنیا تے رہ کے بے نماز سن، فرضی نماز دے تارک لوگ سن۔ استغفر اللہ معاذ اللہ۔ تے مالک کائنات فرماندے نے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ واضاعوا الصلاۃ۔ اور او لوگ جڑے نائب لوگ پچھوں آئے نے، نمازاں نوں انہوں نے ضائع کر دیتا۔ فتبعوا الشہوات، اپنی خواہشاں دی، اپنی من مرضی دی پوجا شروع کر دیتی ہے۔ فسوف یلقون غیا، یا قریب گیا جہنم دے اندر سٹ دیتے جان گے۔ اور صورت دار دے اندر مالک کائنات فرماندے جنتی جنت، جہنمی جہنم دے اندر کہن گے پائیو تساں جہنم دے اندر کہن گے ما سلککم فی سقر، تساں جہنم دے اندر کنج آگے؟ اور کہن گے لم نک من المصلین، اساں دنیا تے رہ کے نماز دا فریضہ ادا نہیں سی کر دے۔ اللہ کو دعائے اللہ ساڑی تمام پائیاں نو، نوجواناں نو، ویراں نو، بزرگاں نو، ماما بہنا بیٹی نو اللہ نماز دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔
लिनुरियहु मिन आयातिना। ए दूसरी निशानी ते जरा गौर करे आजे। चंद लोग वेखे ने इन्हां दे इन्नी कि जिस्म वाली जगह ते फटे पुराने कपड़े ने ते पत्थर चुबा रहे ने, पत्थर चुबा चुबा के गरम पत्थर खा रहे ने। ए जिबरील ए कौन लोग ने, ए केड़े बदबख्त लोग ने? ए या नबी अल्लाह ओ लोग ने जेड़े अपने मालां दी ज़कात अदा नहीं सी करया कर दे। अलहाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर कल्ला सौफा तअलमून। इन्हां नूं सिर्फ माल जमा करने दी पई रहिंदी सी ते जदों रमज़ानुल मुबारक दा महीना आ जांदा